ہر بندہ میرے خیال اندر جڑا بندہ پڑھیا نہیں وہ بھی جاندا ہے جس وقت آیت پڑھی جائے ہر بندے اتے بات آیا ہو جاندی کہ اندر اندر موت دا ہی تذکرہ ہے. کل نفس ذائقۃ الموت، فرمایا ہر جان موت دا ذائقہ چکھن والی ہے. اور اگلی گل انما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز. اللہ پاک کہندے نے موت دا ذائقہ چکھن تو بعد اللہ پاک کہندے نے قیامت والے دن اسی تانوں تواڈے اعمال دے پورے پورے بدلے دیواں گے. چنگے عمل کیتے نے تے چنگا بدلہ ملے گا، برے عمل کیتے نے تے برا بدلہ ملے گا. اور اللہ پاک نے فرمایا جیڑا بندہ جہنم کولوں بچ گیا جنت وچ چلا گیا فقد فاز، او بندہ کامیاب ہو جائے گا. اور دنیا والےو گل سن لو وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ. اللہ پاک کہندے نے میں رب نے اے جہان بنایا ہے، اے دنیا میں بنائی ہے، دنیا میں بسائی ہے، اس جہان دے اندر تونوں ٹھہرایا بھی میں ہی ہے. لیکن میں سچا رب کہنا اے دنیا دھوکھے دا سامان ہے، اے دھوکھے دی جگہ. اور ایک اور مقام تے رب کریم نے نا موت دا تذکرہ اس طرح کیتا ہے، فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّ إِلَيْنَا تُرْجَعُونَ. اللہ پاک کہندے نے ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے تے ہر بندے نے لوٹ کے ساڈے والی آنا ہے. قرآن کہہ رہا قرآن. اور یہ بات میں اس واسطے بات سمجھا دیتی ہے کہ موت جڑی ہے نا انہیں ایمان والیاں تے بھی آنا ہے تے کافراں تے بھی آنا ہے. نیکاں تو نیک بندیاں تے بھی موت آتی ہے اور برے تو برے بندے تے بھی ایک دن موت آ جاتی ہے. اور قرآن کہہ رہے تیسرا مقام موت دے حوالے نہ اللہ پاک فرماندے نے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. فرمایا اللہ پاک دی ذات با برکت ذات ہے جن دے ہاتھ وچ پورے جہان دی بادشاہی ہے اور وہ اللہ ہر چیز تے قادر ہے. اللہ پاک فرماندے نے الذی خلق الموت والحیات. اللہ پاک کہندے نے میں موت تے زندگی پیدا کیتی ہے. الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور. اللہ پاک کہندے نے موت حیاتی نو میں پیدا کیتا ہے، میں اس واسطے موت بنائی ہے، میں اس واسطے تانوں زندگی دیتی میں ویکھاں تواڈے وچوں چنگے عمل کون کردا ہے. ایک قرآنی آیات اور کائنات دے امام پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی احادیث کے اندر بھی موت دا بڑا تذکرہ فرمایا. آپ فرماندے نے اذکروا ذکر حازم اللذات الموت. آپ فرماندے نے میری امت جو لوگوں اس موت نو کثرت نال یاد کریا کرو جڑی لذتاں نو توڑ کے رکھ دیندی ہے. موت نو یاد رکھیا کرو. سانو سارے جگ دیاں ساریاں باتاں یاد ہوندیاں نے پر موت یاد نہیں ہوتی. یاد اسی اینو رکھنا سی پر اینو چھڑ کے اسی باقی چیزاں وال دھیان کیتا ہے. میں عرض کر رہا انسان نو
अल्लाह पाक ने पैदा फरमाया और दो हिस्सों के अंदर ये इंसान तकसीम हो गए ने। एक जन्नती गिरोह बन रहा है, एक जहन्नमी बन रहा है, और जन्नतियां ते भी मौत ने आना है दुनिया के अंदर, जहन्नमियां के उपर भी मौत वारद होकर रहनी है। ते असां सारियां ने इस जहान तो जाना ही जाना है। ते असी इस मौत का मंजरनामा सुन के ते सोचना यह है कि साडा जन्नतियां वाली लिस्ट नाम आ जाए, असी चंगे पासे चले जाइए ते बुरे पासे तो बच जाइए। यह मकसद है। अल्लाह सानू समझ अता फरमाए। और कोई बंदा ये मत सोचे कि मौत तो मैं बच जाऊं। अल्लाह ने कुरान एक जगह ते अल्लाह पाक ने फरमाया वलौ कुंतुम फी बुरूज मुशय्यदा, अगर तुसी एक मुहकम मजबूत तरीन महल बना के उहदे विच कैद हो जाओ और उहदे विच कोई सुराख भी ना होवे कि फरिश्ते उत्ते दाखिल ना हो सकन जेड़े मौत वाले आंदे ने। अल्लाह दा कुरान कहंदा है तुहानू मौत उत्ते फिर भी आ जाएगी, फिर भी मौत उत्ते पहुंचेगी। ये छड्डन नहीं लगी और ना इहने अज तक किसी ने छड्डिया। जे मौत तो बचना होंदा ना ते कायनात दे इमाम पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह पाक मौत तो महफूज रख। लेकिन उधर अल्लाह पाक ने की फरमाया वमा मुहम्मदुन इल्ला रसूल कद खलत मिन कबलिहि रुसुल अफा इम्माता औ कुतिलल कलबतुम। अल्लाह पाक फरमाते ने ऐ मेरे मुहम्मद तू कुछ भी नहीं, सिर्फ मेरा रसूल है। और ऐ मेरे नबी अगर तेरे ते मौत आ जाए या फिर तेनू शहीद कर दिता जाए, ऐ मेरे महबूब पैगंबर पिछलियां नू कदे भी ये जुरत हासिल नहीं होनी चाहिए कि ओ दीन इस्लाम नू ही छड़ दे। अल्लाह पाक फरमाते ने अगर कोई बंदा नबी दी मौत की खबर सुन के दीन इस्लाम तो दूर हो जाता है तो वह अल्लाह पाक दा कोई नुकसान नहीं कर रहा बल्कि अपना ही नुकसान कर रहा है। अल्लाह ने अपने नबी दी मौत का भी तज़किरा किया है। और मेरे वीरो ये मौत ने सैनत मारनी है, इन्हें आना ही आना है। आओ अज मैं दसना है ईमान वाले बंदियां दी मौत किवें आंदी है और बुरे बंदियां दी मौत किवें आंदी है। ते सोच लो असी ईमान वालियां विच शामिल होना है या बुरे बंदियां विच शामिल होना है। मौत का फैसला टल हो गया। कुरानी आयात तो भी ये बात साबित है और मुस्तफा दी अहादीस तो भी ये बात साबित है। और बाबा जी समसाम राहिमाउल्लाह ने भी तर्जमानी की है और बड़ी प्यारी बात लिखी है। गल समझाने की खातर मुढ़ बनने वास्ते मैं गल करन लगा। बाबा जी आंदे ने और जदों चाबी उमर दी मुक जानी घड़ी चलदी चलदी रुक जानी। मेरे वीरो बीमारियों नाल मौत नहीं जे आंदी, हादसात नाल मौत नहीं जे आंदी, और मेरे भाइयों लड़ाइयां झगड़ियां नाल मौत नहीं जे आंदी, ते जेलां दियां बंद कोठड़ियां विच मौत नहीं आंदी, समुंदरां दे पानी विच मौत नहीं आंदी। मौत उदों आंदी है जदों टाइम मुक जांदा है, मौत उदों आंदी है जदों मुकर्रा वक्त पहुंच जांदा है। और जदों चाबी उमर दी मुक जानी घड़ी चलदी चलदी रुक जानी, तेरे कम उड़ीके विच रह जाने, तेरे कोट उम्मीदां दे टह जाने। लफ्ज़ां रहन हकीमां दे हथ फड़ियां गोली मौत वाली सीने विच ठुक जानी। जदों चाबी उमर दी मुक जानी घड़ी चलदी चलदी रुक जानी। सुंजे महल ते माड़िया छड़ने नी चंडे विच उजाड़ा जा गड्ढने ली। दुध मखनी पलिया पलवाना तक मलकां नू जिब सुक जानी। जदों चाबी उमर दी मुक जानी, ये हकीकत है। हकीकत मौत के हवाले नाल और चाचे ताए मां प्यो रोन पै सौरे साले बोदियां तो
बोल पै भाई आखन अज साडी बां भज गई कमर बुढ़ड़े बाप दी झुक जानी जदों चाबी उमर दी मुक जानी और जड़ी बीवी तेरे सिर ते गलोल करे जावे सदके ते मिठड़े बोल करे अज लाश नूं वेख के डरन लगी अखां टड्डियां दराच डिंगी सुक जानी जदों चाबी उमर दी मुक जानी और गल सुन लै और जेड़ी मल मल मखमल वल थुकदी जांदी सोने नूं ला के परां सुटदी अज लीरां हाल फकीरां दे रोंदी दियां अखां विचों हिंजू सुक जानी जदों चाबी उमर दी मुक जानी और मौत ले हो जा मंजर पेश कर ले आंदे ने जेड़े बच्चियां नूं लाड लडाउंदा रहियो नवे कपड़े सी लै पवांदा रहियो अज बाजारां विच रोंदे ने दही सुक जानी आस मुक जानी और सीधे मुंह जो खान मिठाइयां ना हलवे गोश्त दुध मलाइयां ना अज भट्टियां तो रेड़ा झुकदे ने तकदीर न रब दी उक जानी और समसाम न मौत वसार बई वेखी लोड़ा न तत्या मार बई मियां समसाम न मौत वसार बई और सारिया गल्लां भुल जाई पर मौत ना भुली मेरे वीरा सारे काम तेरे विच रह जान पर मौत नूं याद रखिया करना ओए समसाम न मौत वसार बई वेखी लोड़ा न तत्या मार बई ओ बस आ गई बस आ गई ओ बस आ गई बस आ गई आ विच जिंदड़ी मुक जानी बंदा समझदा अजे बड़ा टाइम पिया अजे केड़ा वेला होया मौत दे आउण दा पर मेरे वीरा जदों आउंदी है ना पता ही नहीं लगन देंदी झट नहीं लगदा रात नूं सुत्तियां पिया नूं आके दबोच लैंदी है तिने काम करदियां पिया नूं आके दबोच लैंदी है आ वेख लेना 2 दिन पहले आ दरबार दे करीब वाकया पेश होया मां बेटी गटर वाले नाले च गिरे ने उन्हां नूं अज पूरी दुनिया पई याद करदी है इंज गिरे ने मौत वाकया हो गई है अब 5 बच्चे कल लइए दे अंदर रोड ते निकले मोटरसाइकिल ते जा रहे ने जा स्कूल रहे ने एक 18 साल दा एक 13 साल दा एक 6 साल दा कोई 2 इसे उम्र दे ने ओ मेरे वीरो 3 बच्चियां ने या 2 बच्चे ने या 3 बेटे ने ते 2 बेटियां ने ये स्कूल जान लई घरों निकले ने पर जे घरों स्कूल भी नहीं पहुंचे डंपर नाल टक्कर लगी है मौके ते सारे दे सारे ही मौत दे मुंह चले जाते हैं यही हाल है मेरे वीरा नाम गुल प्लाजा के अंदर कराची दी दुकानां च जेड़े लोग शॉपिंग कर रहे सी उत्थे जनाब मार्केट च फिर रहे सी जेड़े बंदे सुबह आके दुकानां खोल के बैठे हुए सी जिन्ना करोड़ों रुपया उत्थे जमा करके रखिया सी जिन्हां ने उत्थे जेवर इकट्ठे करके रखे सी जिन्ना माल बना के रखिया सी जेड़े सोच रहे होंगे रमजान आएगा कमाई ज्यादा होएगी ईद आएगी माल जमा कर लो ईद ते ज्यादा प्रॉफिट नाल बेचांगे उन्होंने की पता सी अग लगेगी और अग की लपेट के अंदर कई 100 बंदे जल के राख हो जाएंगे किसी नूं इल्म है सी ए इल्म होंदा ही नहीं इल्म रहिंदा ही नहीं ते मौत वाला ते आंदे ना मौत बहाना एक दिन एवें ही बन जावे झट नहीं लगदा ओ मीम मौत दी आन हवा चली मीम मौत दी आन हवा चली लोगो वसदे शहर वीरान हो गए उल्लू बोलदे ने सुंजियां बैठकां ते खाली बंदियां बाजम कान हो गए और गल सुन ले ए उल्लू बोलदे सुंजियां बैठकां ते खाली बंदियां बाजम कान हो गए और जेड़े
جڑے باغاں دے ٹر گئے نے مالی او سک کے ککراں وانگ ہو گئے پتر نہیں جگ وچ جنہاں دے ختم انہاں دے نام و نشان ہو گئے یہی موت ان دے بارے قرآن سانو متنبع کر رہے ہیں اور عاملہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نا تفصیل دے نال اس بات کو سمجھایا ہے اے موت میں عرض کر رہا ہوں ایمان والے تے بھی آئے گی اور کافراں تے بھی آئے گی پہلی میں عرض کرنی ہے کہ موت کیویں آندی ہے ایمان والے دی موت کیویں آم اور کافر بندے دی موت کیویں آم پھر اس تو بعد اگلیاں باتاں ہون گیاں کہ موت تو بعد جدوں موت وارد ہو جائے اس تو بعد میت دے ذمے کیڑے کیڑے کام نے اسی کس طریقے نال میت نو اگلی منزل تک پہنچانا ہے وہ باتاں پھر ہون گیاں آؤ نا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن ایک جنازہ پڑھایا ہے تے میت نو لے کے قبرستان لے جایا گیا ہے صحابہ اکرام بھی میرے پاک پیغمبر دے نال نے حدیث سن لو لمبی حدیث ہے صرف یہی حدیث بیان ہوئے گی تے گل مکمل ہو جائے گی حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے سنو وعن البراء بن عازب رضی اللہ عنہ قال خرجنا مع النبی صلی اللہ علیہ وسلم فی جنازہ رجل من الانصار فانتهينا الى القبر ولما يلحد فجلس رسول الله صلى الله عليه وسلم وجلسنا حوله كأن على رؤوسنا الطير حضرت برا بن عازب فرماتے نے ایک دن اسی نبی پاک دے نال نکلے اور بھی صحابہ اکرام سی جنازے نال ملے اور میت نو قبرستان پہنچایا گیا پتہ چلیا اجے قبر تیار نہیں اللہ دے پاک پیغمبر بیٹھ جاندے نے صحابہ اکرام نبی پاک دے ارد گرد ایویں بیٹھ گئے صحابی کہندا کان روسنا الطیر اسی نبی پاک دے ارد گرد قبرستان وچ ایویں بیٹھے جویں ساڈے سراں تے پرندے بیٹھے ہوئے نے تے اسی ہلدے چلدے نہیں تے نیویں سٹی ہوئی ہے اپنی گردناں زمین دی طرف کیتیاں ہوئیاں نے اکھاں بھی تھلے نو نے کوئی بندہ ادھر ادھر ویکھدا ہی نہیں تے کوئی بندہ بولدا ہی نہیں ہر بندہ پریشان ہے ہر بندہ حیران ہے اللہ دے پاک پیغمبر بھی بڑے خاموش بیٹھے ہوئے نے نال نال ذرا ہن پھر مسئلہ بھی تو سمجھنا چاہیے نا حدیث دی بات آئی صحابہ اکرام تو یہ بات معلوم ہوئی کہ قبرستان جدو بندہ جائے نا تے پھر نیویں سٹ دینی چاہیے تے شور شرابہ نہیں کرنا چاہیے تے ساڈے ویلے کتوں ملل بنج میت نو دفنایا جا رہا ہوندا تے ساڈے ویلی جڑے نے وہ اپنی اپنی ہسٹریاں شروع کر دیندے نے سٹوریاں شروع کر دیندے نے دو اوتھے کھلو گئے دو اوتھے کھلو گئے دو اوتھے میت والی کوئی گل نہیں موت والی کوئی گل نہیں قبرستان والی کوئی گل نہیں اپنی اپنی شروع کر دیں یہ ساڈا طریقہ ہے اور نبی پاک تے نبی دے اصحاب دا طریقہ ذرا نالو نال ہی سمجھتے جاؤ آپ بھی بیٹھ گئے صحابہ بھی بیٹھ گئے سارے بیٹھے نے اے جناب یہ بقیع قبرستان دی بات جے مدینہ منورہ دی گل رجل من الانصار انصار صحابہ دے ایک بندہ فوت ہویا سی اون دے جنازے نال نکلے تو مدینہ منورہ دی بات تو مدینہ منورہ اندر جڑا مومن فوت ہو جاتا سی مسلمان فوت ہو جاتا انہوں بقیع قبرستان چ دفن کیتا جاتا سی بقیع قبرستان چ اللہ دے نبی بیٹھے چند قبراں نے آپ تشریف فرما دے صحابہ کے نصیحے میں بیٹھے جو سر تے پرندے بیٹھے ہوتے سی سر بھی نہیں سہل آتے اللہ دے پاک پیغمبر جناب محمد وفی یدہ عود ینکت بہ فی الارض تے نبی پاک کو ایک چھڑی ہے آپ زمین دے اوپر اس چھڑی نل ایویں زمین نو کرے دی جا رہے نے زمین نو کھاڑی جا رہے نے جویں بندہ بیٹھا ہوئے چھڑی نل بندہ مٹی اندر لکیراں ماردا ہے ایویں اللہ دے پاک پیغمبر کر رہے نے کافی دیر نبی پاک اسی طرح ہی بیٹھے رہے زمین تے لکیراں ماری گئے فرفع راسہ فقال استعیذوا باللہ من عذاب القبر استعیذوا
استعیذوا باللہ من عذاب القبر، استعیذوا باللہ من عذاب القبر۔ تھوڑی دیر تو بعد نبی پاک نے انج اپنا سر مبارک اوپر اٹھایا، آپ فرماندے نے صحابہ اللہ پاک کو پناہ منگو، اللہ قبر دے عذاب تو محفوظ رکھ لے۔ استعیذوا باللہ من عذاب القبر، حدیث دے الفاظ نے صحابی بیان کر رہے ہیں، قبرستان بھی بقیع دا قبرستان ہے، شہر بھی مدینہ منورہ ہے، اور شہر بھی شہراں دا سردار ہے، قبرستان بھی قبرستاناں دا سردار ہے، جگاں دے پیر آمنہ دے لال انبیاء دے سردار نے، تے جڑی جماعت میرے نبی دے سامنے بیٹھی ہوئی ہے امتاں دی سردار، تے امتاں دے وچوں سردار امت دے لوگ نے، تے امت دے لوگاں وچوں امت دے جڑے لوگ نے بڑیاں فضیلتاں والے تے سردار لوگ نے، اللہ دے پاک پیغمبر انہاں نال مخاطب نے، آپ فرماندے نے قبر دے عذاب تو پناہ منگ لو، اللہ پاک کو قبر دے عذاب تو پناہ منگ لو۔ جڑا موت نو یاد رکھے گا انہیں ہی منگنی ہے نا، اور جنوں موت اپنے ول کھچے، جڑا موت دا دھیان کرے، جنوں موت یاد ہوئے وہی پھر آندا یا اللہ قبر دے عذاب تو محفوظ رکھی۔ نبی پاک نے دعا سکھائی، صحابہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر بڑے دھیان نال سانو یہ دعا سکھاتے، اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم واعوذ بک من فتنۃ المسیح الدجال، اللہم انا نعوذ بک من المعصم والمغرم واعوذ بک من فتنۃ المحیا والممات۔ ہر تشہد دے اندر دعا پڑھیا کر، ہر تشہد دے اندر نفل پڑھے تا، فرض پڑھے تا، سنتا پڑھے تا، یہ دعا یاد کر لے، اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم۔ اس دعا نو یاد کر لو، کثرت نال پڑھیا کرو۔ تشہد دے اندر جڑیاں دعاواں کیتیاں جان میرا رب رد نہیں جے کردا، دھیان نال دعا منگیا کر۔ اللہ اکبر، آپ فرماندے نے فرفع راسہ، نبی پاک نے اپنا سر نیواں سٹیا سی، جدوں اوپر اٹھایا فرمایا میری امت جو لوگو استعیذوا باللہ من عذاب القبر، قبر دے عذاب تو پناہ منگ لو۔ گل میرے نبی موت دی کرن لگے نے، آپ پہلے فرما رہے نے قبر دے عذاب تو پناہ منگو، اور پھر میرے پاک پیغمبر فرماندے نے ثم قال ان العبد المؤمن اذا كان في انقطاع من الدنيا واقبال من الاخرہ، اللہ دے نبی فرماندے نے جدوں مومن بندے دا دنیا دا آخری ویلا آندا ہے تے آخرت دا پہلا ویلا آندا ہے۔ گل دھیان نال سن لو، آ جڑیاں کئی باتاں سی اپنے کولوں پنجابی اردو چ کر لیا نا، خطبے جمعے دے اندر یہ باتاں حدیث دیاں ہی ہوندیاں نے، اس منبر تے کھڑیا اپنیاں باتاں نہیں، نبی پاک دیاں باتاں دی ترجمانی ہوندی، اور یہ منبر ہی رسول اللہ دا ہے، اللہ نے سانو دا وارث بنایا سی حق بیان کر۔ فرمایا جدوں مومن بندے دا دنیا دا آخری ویلا آندا ہے اور آخرت دا پہلا ویلا آندا ہے، اللہ اکبر، و اقبال من الاخرہ، آخرت دی پہلی گھڑی آ جاندی ہے، او موت دا ویلا ہے۔ اور میرے دوستو نبی پاک فرماندے نے نازل الیہ ملائکۃ من السماء بیض الوجوہ کأن وجوہہم الشمس، اللہ دے پاک پیغمبر فرماندے نے تے آسمان تو سفید چہرے والے بندے، سفید چہرے والے فرشتے نازل ہوندے نے، اللہ دے پاک پیغمبر فرماندے نے انہاں دے چہرے اتنے سفید ہوندے نے جویں سورج پیا چمکدا ہے، سورج دی چمک دی مانے دونوں فرشتیاں دے چہرے چمک رہا ہوندے۔ کس وقت؟ جس وقت کسے مومن بندے دی موت دا ٹائم آندا ہے، مومن بندے دی موت دے ویلے
او ایمان والے ہو، اسلام والے ہو، قرآن والے ہو، میرے دوستو بزرگو، میری ماؤں بہنوں سن لو، مومنہ عورت دی موت دا ویلا ہے یا مومن مرد دی موت دا ویلا ہے، اللہ فرماندے نے آسمان تو سفید چہرے والے فرشتے میں نازل کرنا وا، انہاں دے چہرے انہیں چمکدے نے جویں سورج پیا چمکدا ہے۔ اللہ دے نبی فرماندے نے ماہم کفن من اکفان الجنہ، تے انہاں دے کول ایک کفن ہوندا ہے جڑا جنتی کفناں وچوں کفن ہوندا ہے، وحنوت من حنوت الجنہ، آپ فرماندے نے تے اس کفن نوں خوشبوواں لگیاں ہوندیاں نے جڑیاں جنت دیاں خوشبوواں ہوندیاں نے، جنتی خوشبوواں بھی لگیاں ہوندیاں نے، حتی یجلسو منہ مد البصر، وہ آ کے انج بیٹھ جاندے نے جتھوں تک مومن بندے دی نظر جا رہی ہوندی، سفید چہرے والے فرشتے اتھوں تک ہی بیٹھے ہوندے نے، اننے فرشتے آندے۔ اور ایمان والا اس جہان تو جائے، دنیا والے ہوندے نال ہون یا نہ ہون، آسمان والے فرشتے رب ضرور بھیج دیندا ہے۔ حدیث دے الفاظ نے حتی یجلسو مد البصر، جتوں تک انسان دی نگاہ جاندی ہے فرشتے ہی فرشتے نظر آندے نے، بیٹھے نے فرشتے، ثم یجیء ملک الموت علیہ السلام، اے فرشتیاں دے وچوں دی ایک فرشتہ آندا ہے جنوں ملک الموت کیا جاندا ہے۔ نبی پاک فرماندے نے اے فرشتہ آ کے حتی یجلس عند راسہ فیقول ایتھا النفس الطیبہ اخرجی، آدر الفاظ نے دھیان نال سنیا جے، اخرجی الی مغفرۃ من اللہ ورضوان، جگہ دے پیر فرماندے نے، آمنہ دے لال فرماندے نے، ملک الموت آندا ہے بندے دے سر تے آ کے کھڑا ہو جاندا ہے اور آ کے کی آندا ہے ایتھا النفس الطیبہ، اے پاکیزہ روح، اے ایمان والی روح، اے خوبصورت روح، نکلنا باہر نکلے آ، ایتھا النفس الطیبہ، اللہ کرے ساڈیاں روحاں طیب بن جان، اللہ کرے اسی ایسیاں روحاں اپنے جسماں وچ رکھیے جنہاں نوں پاکیزہ کیا جاندا ہے۔ میں اگے بھی دسیا تقریباً شاید پچھلے جمعے بات ہوئی، قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی، فرمایا جس بندے نے اپنا تزکیہ کر لیا، جن نے اپنی روح نوں پاک کر لیا، اور روح پاک ادوں دی جدوں بندہ اللہ دا ذکر کرن والا بن جاندا ہے تے بندہ نمازی بن جاندا ہے، اور نماز پڑھنے والے دیا روحاں رب پاک رکھدا ہے، اور بے نماز بندے دیا روحاں جڑیاں نے وہ پلیت ہوندیاں نے، وہ کدے پاک نہیں ہو سکدیاں۔ میرے بھائیو، اگر چاہتے ہو ملک الموت آئے آ کے سانو آواز دے ایتھا النفس الطیبہ اخرجی الی مغفرۃ من اللہ ورضوان، اے نیک روح نکل، اللہ دی طرفوں تیرے واسطے معافی دا بھی اعلان کیتا جا رہا ہے، اللہ دی طرفوں تیرے تے رضامندی دا بھی اعلان کیتا جا رہا ہے۔ سبحان اللہ، ایمان والیاں دی موت سبحان اللہ اتنے دنیا چ بھی نظر آؤندی۔ عجاب پوچھو نہ کرو جنہاں نے نیک لوگاں دی روح نکلدیاں ویکھیا، جنہاں نے نیک لوگاں دی نماز جنازہ میں شرکت حاصل کی تھی، انہوں نے پوچھو جا کے۔ اب پچھلے دنوں دے اندر سادے شیخ بزرگ مولانا شیخ الحدیث عتیق اللہ سلفی رحمہ اللہ ستیانہ بنگلہ دے اندر انہوں دی وفات ہوئی۔ خدا دی قسمیں گرمی دے موسم اندر جدوں ہزاراں لوگ جمع ہوئے، انہوں نے نماز جنازہ دا ٹائم ہویا، رب نے ٹھنڈیاں ہواواں گلا دیتی، اور وہ ہوا انی دیر چلی جنی دیر تک بزرگاں نماز جنازہ ہو رہی سی، پھر رک گئی۔ جاؤ اندازہ کرو بابا جی محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ فوت ہوئے، بارش ہو رہی سی، شیخو پورے دیا گلیاں دے اندر گوڈے گوڈے پانی سی، اس پانی دے اندر لوگ بھاگ دے دوڑ دے چلے جا رہے سن کہ کتے شیخ القرآن دے نماز جنازہ تو محروم نہ رہ جائے۔ اللہ اکبر، اسی کہو جی زندگی گزار رہے ہیں، کتے نہ ہوئے سانو موت آئے لوگ کہن کتا مر گیا جان چھوٹ گئی۔ یہ حدیث کے الفاظ آ رہے ہیں۔ بھائیو
دعا کرو موت سانو آئے دنیا روے، انسان ہستا ہستا اپنے رب دے نال جا کے ملاقات کرے، یہی موت اچھی۔ توجہ کریم، نبی پاک فرماندے نے جس وقت فرشتہ اے الفاظ بولدا ہے نا تے روح بڑی آسانی نال فتخرج تسیل کما تسیل القطرۃ من السقام، مثال دینا الفاظ تے حدیث تے جویں مشکیزے وچوں پانی نکلدا ہے بڑی آسانی نال ایویں بندے دی روح جسم نالوں الگ ہو جاندی ہے، مومن بندے دی روح، پر جویں گھڑے نو تھلے نو کریے تے سارا پانی باہر آ جاندا ہے نا، ساڈی مثال دے اندر ٹوٹی کھول دئیے اس وقت پانی ہوئے تے باہر آ جاندا ہے نا، اسی طرح مومن بندے دی روح بالکل آرام نال باہر آ جاندی۔ اجے باہر ہی آئی، اگوں کی ہوندا ہے فَيَأْخُذَهَا فَإِذَا أَخَذَهَا لَمْ يَدْعُهَا فِي يَدِهِ طرفت عین حتی یاخذوها فیجعلوها فی ذلک الکفن وفی ذلک الحنوط ویخرج منها قاطیب نفخۃ مسک وجدت علی وجہ الارض فقال فیصعدون بها ولا یمرون یعنی بها علی ملأ من الملائکۃ الا قالوا ما هذا الروح الطیب فیقولون فلان ابن فلان بأحسن اسمائه التي كانوا يسمونه بها في الدنيا حتى ينتهوا بها الى السماء الدنيا۔ تے جدوں ملک الموت روح کٹ کے انج کر کے باہر نکلدا ہے، اگوں جڑے فرشتے بیٹھے ہوندے نے سفید چہریاں والے، ایک پکڑدا ہے پھر دوسرا پکڑدا ہے، انج کر کے پکڑ دے جا رہے نے، فوراً ہی جنتی کفن دے اندر روح نو لپیٹ لیندے نے، فوراً ہی خوشبوواں لگ جاندیاں نے، جدوں یہ بندے نو خوشبوواں بھی لگ جاندیاں نے، فرمایا اس خوشبو نو اگر تھوڑا جا زمین تے پھیلا دتا جائے تے پوری روح زمین خوشبو نال معطر ہو جائے، اتنی عالی شان خوشبو دے اندر لپیٹ کر کے جدوں فرشتے پھر آسمان دی طرف چڑھدے نے تے آسمان دے درمیان تے جڑے فرشتے کھڑے نے زمین تے آسمان دے درمیان پوچھتے نے کون ہے جنوں لے کے آسمان دی طرف جا رہے ہو، تے فرشتے کہندے نے اے فلاں بن فلاں ہے، اے نیک بندہ ہے، اے اللہ دا ولی ہے، اے تے بڑا متقی سی، بڑا پرہیزگار سی۔ فرمایا سونے سونے ناماں نال پکار دے نے، وَيَسْتَفْتِحُونَ لَهُ فَيُفْتَحُ لَهُمْ وَيُشْبِهُ مِنْ كُلِّ سَمَاءٍ مُقَرِّبُوهَا إِلَى السَّمَاءِ الَّتِي تَلِيهَا حَتَّى يُلْتَهَا بِهِ إِلَى السَّمَاءِ السَّابِقَةِ فَيَقُولُ اللَّهُ عَزَّ وَجَلَّ اُكْتُبُوا كِتَابَ عَبْدِي فِي جدو فرشتے پہلے آسمان تے جاندے نے، لمبی حدیث ہے کتے ٹائم تھوڑا نہ رہ جائے، میں گل سمجھا دیاں، عبارت پڑھاں گا تے ٹائم زیادہ لگے گا، توجہ کریا جے۔ جدو فرشتے پہلے آسمان تے جاندے نے، فرشتیاں نو پوچھدے نے بھئی دروازہ کھولو، فرشتے کہندے نے کینوں لے کے آئے ہو؟ فلاں بندے نو لے کے آیا، دروازہ کھول دیتا جاندا ہے، مرحبا کیتا جاندا ہے، بندے نو لبیک کیتا جاندا ہے، پھر دوسرے آسمان تے پھر تیسرے تے حتیٰ کہ ساتویں آسمان تے اسی طرح پروٹوکول نال روح نو لے جایا جاندا ہے۔ تے جدوں اللہ پاک دے کول روح پہنچ جاندی، ستویں آسمان تو اوپر سدرۃ المنتہا دے قریب جدوں روح پہنچدی ہے، اللہ پاک نو پتہ چلدا ہے میرا فلاں بندہ اینو جناب فرشتے لے کے آ گئے نے، اے دنیا تو انقطاع کر آیا ہے، آخرت دی سفر دا راہی بن گیا ہے۔ اللہ پاک فرماندے نے اکتبو کتاب عبدی، اکتبو کتاب عبدی۔ او بیگم کوٹ والے ہو، پوری حدیث کے اندر دو الفاظ رونگٹے کھڑے کر دین والے نے۔ جدو ملک الموت آیا ہے وہ آندا ایتھا النفس
तय्यबा उखरुजी इला मगफिरतिम मिनल्लाहि व रिज़वान। लेक रू अल्लाह दी तरफ निकल, मुआफिया दी तरफ निकल, रब दी रजामंदी दी तरफ निकल। और जिदों रूह नूं सिदरतुल मुंतहा ते पहुंचाया जांदा है, अल्लाह करे मेरी तेरियां रूहां नूं भी अल्लाह अपने करीब बुलाए और रब्बे करीम फरमाए उक्तबू किताब अब्दी फी इल्लीन। अल्लाह पाक खुद कहंदे ने, अर्श वाला रहमान खुद कहंदा रूह रब दे करीब है। रब फरिश्तियां नूं कह रहा उक्तबू किताब अब्दी फी इल्लीन, मेरे बंदे दा नाम इल्लीन दे अंदर लिख दिओ ते मेरे बंदे दी रूह नूं वापस इहदे जिस्म नाल जाके मिला दिओ। हदीस पाक कहंदी है जदों बंदे दी रूह वापस जमीन दी तरफ फरिश्ते उसे प्रोटोकॉल नाल लेके आंदे ने, उन्हां नूं लोग कब्र दे अंदर मैयत नूं दफना देंदे ने। रूह कब्र च पहुंच जांदी है ते जदों रूह नूं कब्र दे अंदर जिस्म नाल मिलाया जांदा है, बंदा उठ के बैठ जांदा है ते फिर अल्लाह पाक दे कल्ले होए दो फरिश्ते आ जांदे ने। ये दो फरिश्ते, एक दा नाम मुनकर है, एक दा नाम नकीर है। ईमान वाले बंदे को आके बहंदे ने ते आंदे की ने, सब तो पहले आके सवाल करदे ने भाई ये दसना मन रब्बुका, तेरा रब कौन है, तेरा रब कौन है। ते जड़ा ईमान वाला बंदा जड़ा आसमानां दियां सैरां करके आया है, जिन्हों रब ने अपने करीब बुलाया है, जिंदा नाम इल्लीन दे अंदर लिखवा दिता है, जिन्हों इन्ना प्रोटोकॉल दिता है, वो फौरन ही कहंदा है किंज दी गल पुछी जे, ये भी कोई गल पुछण वाली है। रब्बी अल्लाह, आन वाले हो मैनू पता है मेरा रब अल्लाह है, मेरा अर्श वाला रहमान दाता है। रब्बी अल्लाह, रब्बी अल्लाह। और एक कलमे याद रखी, इन्हों याद रखन दा एक ही तरीका है कि इस कायनात दी जिंदगी नू मुहम्मद अरबी दे तरीके ते चलाई, एक कलमा तेनू भुल नहीं सकेगा। रब्बी अल्लाह, रब्बी अल्लाह, ये कहंदा मेरा रब अल्लाह। फरिश्ते कहंदे ने मां दीनों का, तेरा दीन की सी, केरे मजहब नाल तल्लक रखदा सै। मोमिन कहेगा दीन अल इस्लाम, और दुनिया अंदर मैं इस्लाम नू मन के आया वां, इस्लाम दे उत्ते पैरा दे के आया वां, इस्लाम दे अरकान नू मन के आया वां। कलमा भी पढ़िया सी, नमाज़ां भी पढ़ियां, ज़कात भी दित्ती, ज़कात दे मामले च बड़ा पुख्ता रहा। रमजान आया ते रोजे भी ध्यान न रखे, फर्जी रोजे ते छड्डे ही नहीं सी, और मैं ते बीमारी दी हालत च भी रोजे रखदा रहा। दीन अल इस्लाम दा मन है अल्लाह ने मैनू तौफीक दित्ती, मैं उमरे भी कीते, मैं हज भी कीता, अल्लाह सोने दे घर च भी गया, उत्थे भी रब नाल गल्लां कीतियां। आंदा दीन अल इस्लाम, मेरा दीन इस्लाम है। फिर फरिश्ते कहंदे ने इंज करके एक चेहरा नजर आंदा है, फरिश्ते कहंदे ने ऐस बंदे दे बारे तेरा की ख्याल है। हदीस दो तरह दी है, एक दे अंदर एक पुछदे ने मन नबीयो का, तेरा नबी कौन है। दूसरी हदीस दे अंदर है, ऐस हदीस दे अंदर जेड़ी मैं बयान कर रहा, फरिश्ते कहंदे ने ऐस बंदे दे बारे तेरा की ख्याल है। ते ए शक्ल अल्लाह पाक अपने महबूब पैगंबर दी वखांदा है। बंदा कहंदा है ए ते मेरा नबी है, ए ते मेरा रसूल है, ए ते मेरा रहनुमा है, ए ते कायनात दे पाक पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इन्हां नूं मन के ते मैं इन्हां मंज़िलां नूं पाया, इन्हां दे आखे लग के ते मैं आसमान दियां बुलंदियां नूं छोया है, इन्हां दे पिछे लग के ते मैं इल्लीन दे अंदर अपना नाम लिखवाया है। अल्लाहु अकबर। ते नाल ही फिर फरिश्ते कहंदे ने ओ करमां वालेआ, खुश नसीबा, ओ नेक मोमिन बंदेआ, तेनू किवें पता लगा तेरा रब अल्लाह, तेनू किवें पता लगा तेरा दीन इस्लाम है, तेनू किवें पता लगा मुहम्मद करीम तेरे नबी ने। कहंदा किरातु किताब अल्लाह, किरातु किताब अल्लाह। ओ पुछन वाले हो, मैं दुनिया अंदर रब दा कुरान पढ़िया सी ते मैनू इन्हां सारियां चीज़ां दा पता चल गया सी।
اور میں رب دا قرآن پڑھیا تے مینوں پتا چلیا اللہ اکبر اجے انی گل کردا تے گل سن لو. پھر آسمان تو آواز آندی ہے فینادی مناد من السماء ان صدق عبدی. اللہ پاک فرماندے نے او سوال کرنے والے منکر نکیر فرشتے ہو میرا بندہ صحیح کہہ رہا ہے, انہیں جو جواب دیتے نے بالکل صحیح نے. فافرشوہ من الجنہ والبسوہ من الجنہ وافتحوا له بابا الى الجنہ قال فیاتیہ من روحها وطیبها فیفسح له فی قبرہ قال ویاتیہ رجل حسن الوجہ حسن الثیاب طیب الریح فیقول ابشر بالذی یسرک ھذا یومک الذی کنت توعد فیقول له من انت فوجهك الوجه يجيء بالخير ويقول انا عملك الصالح ويقول ربي اقم الصلاة اقم الصلاة. تے جدوں بندہ جواب دے لیندا ہے آواز آندی ہے اللہ پاک فرماندے نے میرا بندہ سچا ہے, اینوں جنتی بستر بھی عطا کر دیو, اینوں جنتی لباس بھی عطا کر دیو. بیگم کوٹ والے دل کردا جے نا اگر دنیا دے اوتے رہندیاں ہویا تھوڑی جی محنت کر لئیے تے جنتی لباس جنتی بستر جنتی دروازہ قبر دے اندر کھلے گا رب دے کہن تے. اللہ فرماندے نے کھول دیو دروازے, اندی قبر نو وسیع کر دیو. جدو قبر وسیع ہوئے گی جنتی لباس دے اندر جنتی بستر دے اوپر قبر دے اندر جنتی بندہ لیٹے آئے تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے ایک بڑے سونے کپڑیاں والا سونے چہرے والا ایک نوجوان آندا ہے. اے بندے نال آ کے مخاطب ہو جاندا ہے, آندا بھئی تینوں مبارک ہوئے, اللہ پاک نے تیری قدر کیتی ہے, تیرے لیے آسانیاں ہو گئیاں نے, تیرے تے بڑے انعامات ہو گئے نے, بڑا تیرے تے فضل ہویا ہے. او بھئی اللہ دیاں خیراں ہو گئیاں نے, میں تیرے کول خیر دا پیغام لے کے آیا. بندہ کہندا تو ہے کون؟ میری قبر چ آ گیا ہے, میں تے سنیا سی قبر اندھیر کوٹھڑی ہونی ہے, اوتھے کوئی نہیں ہونا, پر تو کدھروں آیا ہے؟ تے اے بندہ جڑا آئے گا سونے کپڑیاں والا سونے چہرے والا کہے گا انا عملک الصالح, اور جڑے نیک عمل کردا رہے ہیں میں اج خوبصورت جوان بن کے تیری اندھیر کوٹھڑی وچ تیرے کول آ گیا ہاں. میں تے تیرا نیک عمل ہاں, تو قربانی کیتی سی میں او عمل ہاں, تو کسے نال 4 روپیے چنگے بھرتے سی میں تیرا او عمل ہاں, ایک غریب تیرے بوئے تے آیا سی تے تو اندے نال جناب دستے جڑا شفقت رکھیا سی میں تیرا او عمل ہاں, تو کسے یتیم نو پالیا سی میں تیرا او عمل ہاں, تو کسے مسکین نو کھانا کھلایا سی میں تیرا او عمل ہاں, تو کسے دے کام آیا سے میں تیرا او عمل ہاں. انا عملک الصالح, میں تیرا نیک عمل اج تیرے کول آیا ہاں. اللہ اکبر. تے اے بندہ کہے گا اللہ تو مینوں قبر چ انیاں نعمتاں عطا فرما دتیاں نے, تیرا وعدہ سی قیامت والے دن جنت دے گا. آقم الصلاۃ آقم الصلاۃ. جڑا نیک بندہ ہے مومن بندہ ہے فوت ہوندا ہے قبر چ جا کے کہندا یا اللہ قیامت جلدی قائم کر دے, قیامت جلدی قائم کر دے. اے باتاں کردا کردا ہی اے بندہ سو جاندا ہے, سکون چ ہو جاندا ہے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا حدیث دوسری حدیث دے الفاظ نے نبی پاک فرماتے فرشتے کہندے سو جا انج سو جا جویں نویں بوٹی کمرے چ کلی بند ہو جاندی تے اوندا خاوند ہی آ کے اونوں اٹھاندا ہے, انج تو سو جا ہن قیامت والے دن رب کریم ہی تینوں اٹھائے گا. اے ہے مومن بندے دی موت. تے کافر بندے دی موت دوسرے گروہ دی موت انشاءاللہ آئندہ خطبہ جمعہ دے اندر باقی باتاں کرانگے. وآخر دعوانا الحمدللہ.